پنجابی پیاریو، جیون جوگیو، جگ جگ جیوو۔ ٹوبہ ٹیک سنگھ وسدے مسلم لیگ ن دے ایم پی اے عزت جوگ چوہدری امجد علی جاوید ہوراں اسمبلی وچ 29 اکتوبر 2024 نوں پنجابی لازمی پڑھان دی قرارداد پیش کیتی۔ اس قرارداد دی تائید چیچہ وطنی توں ایم پی اے رائے مرتضیٰ اقبال جی تے اوہناں دے سنگیاں ساتھیاں کیتی۔ انج ایہہ قرارداد سپیکر پنجاب اسمبلی نے متفقہ طور تے منظور کیتی۔ پنجابی قوم نے اس گل تے خوشی دا وکھالا کیتا تے پنجابی قوم پرست تنظیماں نے باقاعدہ جشن منایا۔ سپیکر پنجاب اسمبلی دا وی دھنواد کہ اوہناں پنجاب دی عوامی رائے نوں اہمیت دتی۔ اساں ہن پنجاب دی دھی رانی مریم بی بی نوں ارزوئی کرنے آں، جتھے اوہ پنجاب دی بھلائی لئی ہور بہت سارے کم کر رہیاں نیں، اوتھے پنجابیاں نوں اوہناں دی شناخت پنجابی زبان دین وچ دیر نہ کرن۔ چھیویں توں 10ویں تک جو پنجابی دی اختیاری کتاب اے، اوہنوں فوراً لازمی کر دتا جاوے۔ کچی توں پنجویں تک دا سلیبس تیار اے، جیہڑا پنجابی قوم پرست تنظیماں کولوں لیا جا سکدا اے۔ اس کم نال اوہ اپنی زبان، کلچر تے رہتل بچان دے نال نال لوکاں دے دلاں وچ گھر بنا لین گیاں۔ پنجابی قوم اوہناں نوں ہمیشہ یاد رکھے گی۔ جیوے پنجاب، سدا جیوے۔